सलवार अस्सलातु वस्सलामु अला मन काउन नबियन व आदम बैनल माए वतीन सलवार सैयदुल अरब वल जम कील मदनी कील विशान नहीं वमा अरसलका इल्ला रहमतल लिल आलमीन सल्लल्लाहु वाला सय्यदतिल जलीलतिल मखदूमतिल महरुमत अनक मेरा से अबिहा सैयदत निसाइल आलमीन अखां बंद करके सलवार दो मकतूला दिया बाद मरण दे दो मकतूला दिया बाद मरण दे हर मजलिस नू आखिरी मजलिस समझ के सुना कर आज 5 मुहर्रम दी रात 5 राती दा मेहमान रह गए गरीब करबला दो मकतूला दिया बाद मरण दे नहीं थैया अखियां बंद एक मुस्लिम पुतार कील दा है दूजा ज़ारा दा सुनिशियो लगवाए रोंद क्यों आए शबीर दिया धिया जदलाश ते आया थैया रसिया विच पाबंदे मुस्लिम दिया धिया पुछ दिया रहिया तू कूफा कितना सोना रोने मलक दफा का मैं कैदी दी गुरबत पढ़दा जंदी लाश बलार फिराई गई जंद सर लटका दरवाजे ते हर घर विच ईद मनाई गई रोद क्यों है जंदी जोड़ी कोस गई है ओ मन दरिया ते बेरमीना लोग आई गई जंदी ज़ोजारुल माई जंगला विच वो हाय तलार च दफन कराई मक्का अमन दी जा समझ के देरा लायस जो मेरा दाद का शहर है मैं हज पढ़सा मेरिया बहना पढ़सन मैं हज पढ़सा मेरिया धियां पढ़सन मैं हज पढ़सा मेरे भिरा पढ़सन इस इलाके आलो गिरदो नवाह लियो मुसलमान हुसैन बादशाह दे कत्ल दा इरादा दिल च रख के हाजियां दे लिबास पा के मक्के आवन लग गए इमाम होंदा इमाम आखे उगवां दा जवां आवन वाले हालात ही जानदा होवे मेरे इमाम हाजियां गवांदा दिठा भाईवाल भेड़ दे खैमे दे दर ते आके रज के रोना हुसैन शरीकतुल हुसैन बीबी आली हसैन हुसैन दे मिशन दी भाईवाल भेड़ दी हुसैन क्यों रोना है बाबे अली दी ज़रब दा दर्द है अम्मा दे जख्मी पासे दा दर्द है गरीब दा आलिया दर्द ओही है ए वखरा दर्द है जे मैं करो आए बीबी अली हुसैन ता 28 रजब आधी रात ले वतन छोड़या ता एक धी टिकाई मैं दो टिकाइयां हुसैन केड़ा दर्द है जे ते करवाए गरीब दा आलिया मुसलमान हाजियां दे लिबास पाके मेरे कत्ल दा इरादा दिल च रख के मक्के आवन लग गए अगर आज मैं शहीद हो गया इत्था कयामत तक हाजी मरींदे रहसन बीबी अली हुसैन नाने मोहम्मद नाल होंदा एक मेरा बाबा अली जमाने ते तक नहीं पौंदी तेरे नाल हैं 4 अली घबरा नहीं केड़े केड़े फरमाए पहला अली मोहम्मद हनफिया
دوجا علی مسلم بن عقیل، تریجا علی عباس تے چوتھا علی سجاد۔ بی بی علی حسین ایک کنانے دی قبر دا مجاور بنا کے مدینے بھیج، کوفے آنے والے خط ہے پہن بے کو کوفے بھیج، ایک دی زامن میں پیوانی ہیں بے دا زامن تو پیوانی، شبیر عادت تو کہیں دی زامن ہے، بی بی علی میں علمال عباس دی زامن ہوں، سجاد دا زامن جو تو اسے بازار جی کتائی تیری سانگ رکی تیری سانگ ہلا کے اکس ہون تو جان تیرا بچڑا سجاد جانے۔ میرے امام محمد انفیہ کو صدا سارے ہاشمی جوانا کو کٹھا کیتا اور میں ہاشمی ہو میں کو کیا سمجھیں دے ہو صحیح اللہ دی حجت امام ہو۔ میرے امام محمد انفیہ دو دیکھ کیا دن ود میں تک مدینے نانے محمد دی قبر دا مجاور بنا کے پیا واپس بھیجے گا۔ محمد انفیہ آدھا ہے اکبر دی شادی ہوئے کتھو دا انصاف ہے، اکبر جے بطریجے دی شادی ہوئے محمد انفیہ جی چاچا نال نمنے سید آدھا ہے مرد تھوڑے ونجنے پردے دار دھیر ونجنے۔ محمد انفیہ کنانے دی قبر دا مجاور بنا کے مدینے بھیجس۔ محمد انفیہ آدھا مولا اگر میں کو جو مدینے بھیجیں دے ہو وات آلیہ دے محمل لی مہار میں کھوڑے ہو، میری بھین کو جنگلہ دے دا دیئے، میری بھین کو بازاران دے دا دیئے۔ سید علی محمد انفیہ اگر آلیہ میرے نال نہ جلے میرا مشن مکمل نہیں ہوندہ۔ محمد انفیہ کو مدینہ ٹورس اور میرے امام لٹھا مسلم میں لکیل دو مسلم برا میں کوفے علیہ لکھاتا ہے پہن میں تے کو اپنا وکیل بنا کے کوفے پیا بھیجنا جب وکیل کو ہوندی ہے دو گواہ دی ضرورت کلہ نوان جوڑی کو ناد علیہ وآلہ چھی پتر ہیں جناب مسلم دے جڑے دین تے خرچ ہو گئے ماتمی عزدارو اللہ گواہ ہے جناب مسلم ترے عباس دی بھین دے خیمے آئے فرمائے کیوں ادھر ہونا ہے کہیں روائے میں کو ڈاس آجا میرا عباس جیند ہے سید آدھے پتران دی تیاری کرا سردار حسین دا حکمے میں کوفے بہنا ماں تیاری کرائی سونیاں کنگھیاں لتیاں ظلفاں دھوائیاں ماں تیار کیتا جناب مسلم جوڑی کو نہ اللہ کے ٹور پہ بستی پرہارا لیو گردو نواہ لیو جتنے تک کان نظر دی رہی ہے ماں دے دی رہی ہے جدہ جوڑی اکھاں تو غیب ہوئی ہے روندی روندی مٹی دے بہ گئی ہے شبیر بہن نے سر دے ہاتھ رکھ گیا دے بہن جوڑی ٹر گئی ہے ہاں مولا ماں ٹورے کٹھے پیو چھوڑے کٹھے ماتمی اندارو جوڑی کو نہ اللہ کے کوفے ہے جناب مسلم بڑی تبلیغ کی تھی 18,000 یا 24,000 بندے جناب مسلم دے ہاتھ تے بیعت کی تھی اے بیعت مولا حسین دی بیعت آئی کیونکہ مولا حسین کو خط لکھان ہے مولا آؤ تے تبلیغ کرو مولا دا وکیل ہے نا جناب مسلم 7 ذوالحجہ دلی گزرا 8 ذوالحجہ دلی گزرا جڑی آخری نماز پڑھائی اس نے بھائی جان مغرب تے عشاء دی اگے 18,000 بندہ ہوں گا آج ابن زیاد تخت پہ بیٹھا اللہ ہی دے لعنت کرے بے شمار اعلان کرائے آدھے جڑا مسلم کو پناہ دے سی میں ان دے گھر جلا دے سا میں ان دے بچے مرا دے سا میں ان دے گھر کو بھال ہوا دے سا آج جڑی جناب مسلم آخری نماز پڑھائی ہے نا جوڑی آئی ہانی بن عروہ آئی تے مسلم بن عقیل آئی مسجد جو بہ رہے نماز پڑھی کرو نماز مومن دی مراج ہے سنی شیعہ نے مشترک مجمع جناب مسلم مجلس جو جدہ مسجد جو بہ رہے ہیں نا ڈٹھا ہے جڑے دروازے دویندہ ہے لوگ دروازے بند چا کریں جناب مسلم قاضی شرح دے در تے آ کھڑا قاضی شرح جناب مسلم دا بچپن دا دوست آئی دکل باب کی تھی اس قاضی دروازہ کھول میں حسین دا وکیل ہوں قاضی آدم میں دروازہ نہیں کھول سکتا میں کو حکومت دا ڈارے مرا چھڑے سن میرا گھر جلے سن جڑے ویلے قاضی آکھا نا میں نہیں ٹکا سکتا مسلم قاضی دے پاس دے کے آدھا کھڑا قاضی تو بیٹھا دروازے دے اندر میں کھڑا دروازے دے باہرو درمیان چہے دروازہ تے کو پتہ کوئی نہیں میں کلہ نہیں میرے اپنا لباس سے بھڑیں جوڑی میرے نالے ایک لحظے دا لحظہ دروازہ کھول چا انہاں کو اندر پلنگ کے بہا چا جدہ میں گلی دا موڑ موڑ بنیا واتی ناندہ اللہ جانے واتی ناندہ مقدر جانے آدم نہیں ٹکا سکتا
بے آس ہو کے ادھی رات لے جناب مسلم جوڑی کو نال لا کے ٹرا بھائی جان جڑی گلی دا آکھیا سنا موڑ بنیا اتنے دیانے اتائی دعا منگدا ہے میرا اللہ میں تیرے عاشق حسین دا وکیل ہاں مسلم بن عقیلہ میری جوڑی تے نیندر غالب کر دعا قبول ہوئی جوڑی کو نیندر آئیے پہلے وڈے کو لہائش مٹی تے سمائش وقت نکے کو لہائش مٹی تے سمائش وڈے دا ہاتھ چاک کے نکے دے سینے تے رکھس تے رو رو کے آدھا کھڑے چھوٹے بھرا پتران دی چھات دے ہوندے نہیں ٹر دے ویلے دی ماں پارت دیتی آئی آدھی آئی کلا سائیں سمدہ میں رلے سمیں دیاں کلا کھانا نہیں کھانا میں رلے کھوے دیاں میں ٹرے ہوئے نا چھوٹے بھرا دا خیال رکھے پتر گلی سم گئے پیو ٹر گئے ایک بایا دروازے تے آ کھڑا مرد نہیں مستور ہے جانا نا ہے توا اللہ درجات بلند کرے علامہ ناصر حسین شہید ملتان علیہ میں انہاں دی ایک ویڈیو کلپ سنیا اے انہاں دے لفظ جڑا ہن لگ پیا پڑھدا توا دے دروازے تے آ کھڑا توا پانی بھرن واسطے بہ رہی ادی کون ہے فرمایا میں حسین دا وکیل ہاں مسلم میں لکیلا توا دی مولا تہاڈا ایتھا گھر کوئی نہیں رو رو کے آدھے کھڑے میرا گھر مدینے ایتھا میرا گھر ہوندا آدھی رات لے تیرے بوڑھے تے نہ وہاں کون ہے حسین دا وکیل ہاں اے علامہ شہید دے جملے مولا انہاں دے درجات بلند کرے توا دی مولا میں کوئی وقت یاد آ گئے جدہ وسطہ آئی نا تیرا چاچا علی کوفے اے مکان میں کو بنوا دیتے ہیں کہ میں کو آگے استوا میں